نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا ونشهد أن أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله تعالى عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أعوذ بالله السميع العليم وبوجهه الكريم وسلطانه القديم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن الذين قالوا ربنا الله إن الذين قالوا ربنا الله
استقاموا تتنزل عليهم الملائكة ألا تخافوا ولا تحزنوا وأبشروا بالجنة التي كنتم توعدون. إن الذين قالوا ربنا الله بے شک جنہاں نے کہا کہ رب ساڈا اللہ، یقیناً وہ لوگ جنہاں نے کہا کہ اللہ ساڈا رب ہے، ثم استقاموا پھر وہ تے ڈٹے رہے، تتنزل علیہم الملائکہ نازل ہوندے نے انہاں تے فرشتے، اللہ تخافوا ولا تحزنوا، ایک نہ ڈر کھاؤ اور نہ غم کھاؤ، وَأَبْشِرُوا بِالْجَنَّةِ الَّتِي كُنْتُمْ تُوعَدُونَ، اور خوش رہو ساتھ بہشت او جدا تسی وعدہ دیتے گئے ہو۔ حضرات و حاضرین، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس کو رحمت مقام دا ترجمہ میں اس وقت عام فہم خدا دا زبان کے نال پیش خدمت کیتا ہے۔ پہلے اس مقام دی پہچان فرما لینا، یہ مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی پر رحمت کتاب کا 24واں سپارہ، سپارے دا رکوع 18واں، سورت دا نام سورہ حامیم سجدہ، سورت دا رکوع 4۔ اللہ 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 والو، اس سورت نو میرے اور تواڈے خالق و مالک نے، میرے اور تواڈے پیر و مرشد آمنہ دلال تاجر حسن و جمال صاحب شرف و کمال پیغمبر بے مثال اور ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے مکہ معظمت نازل فرمایا۔ اس سورت دے اس مقام ذیشان دے اندر اللہ الرحمن نے انہاں پاک باز لوکا دا تذکرہ فرمایا کہ جو
خدا دی توحید، اللہ دی یکتائی اور کائنات دے خالق و مالک دی تنہائی، ارض و سما دے رب دی اکائی اور وحدانیت دا کلمہ پڑھ لیندے نے۔ خدا دی توحید دا اقرار کرن دے بعد پھر اگر طوفان آؤندے نے تے آندیاں چلدیاں نے تے چلن، توجہ میری طرف، چکھڑ چلدے نے تے چلن، ظلم دی چکی چلدی ہے تے چلے، باد و بارہ ہوندی ہے تے آئے، تپش پیندی ہے تے پڑے، خنجر چلدے نے تے چلن، تلواراں سر تے لہراندیاں نے تے لہران، تتیاں ریتاں تے لٹایا جاندا ہے تے لٹایا جائے، سلب دے کولیاں تے سٹیا جاندا ہے تے سٹیا جائے، چیخا دے اندر پھینکیا جاندا ہے تے پھینکیا جائے، سر تے آرے رہ کے چیریا جاندا ہے تے چیریا جائے، سولیاں تے ٹنگیا جاندا ہے تے ٹنگ دتا جائے، گلیاں چ آریاں پھردیاں نے تے پھیر دتیاں جا، لتاں نال رسے بن بن کے کسیٹیا جاندا ہے تے کسیٹیا جائے، گلا چ پھا پایا جاندا ہے تے پا دتا جائے، آب و دانا بند کیتا جاندا ہے تے بند کر دتا جائے، شہروں کڈیا جاندا ہے تے کر دتا جائے، ملکوں بے ملک، وطنوں بے وطن، شہروں بے شہر، بے شہر کیتا جاندا ہے تے کر دتا جائے، بچے کھو لے جاندے نے تے کھو لے جان، زنوں فرزند جدا کر دیتے جاندے نے تے کر دیتے جا، مالو منال سلب کر لیا جاندا ہے تے کر لیا جائے، رشتہ دار بائیکاٹ کر دینے تے کر دیں، برادری ٹوٹ جاندی ہے تے ٹوٹ جائے، ملک دے حکمران دشمن بن جاندے نے تے بن جان، لیکن اللہ دی توحید دے علم بردار اللہ دی توحید تو ڈگمگاندے نے، انہاں دے پائے ثبات نو دنیا دی کوئی طاقت، انہاں دے مضبوط قدماں نو کائنات دی کوئی قوت، کوئی طمع، کوئی لالچ، کوئی تمکی متزلزل نہیں کر سکتی، ہلا نہیں سکتی، بلکہ وہ مضبوط چٹان بن جاندے نے اور کوہ ہمالیہ بن کے تمام مسائل، تمام نوائب، تمام شوائب، تمام مشکلات، تمام قسم دے رنج و غمانو خندہ پیشانی دینا قبول کر دینے۔ اللہ میں تیرے قرآن تو قربان جاواں تے انہاں دی شان تو صدقے جاواں جنہاں دا تذکرہ پاک بعض لوکاں دا تو اس مقام تے فرمایا۔ اج سن لو ذرا قرآن دیو پروانیو، ذرا قرآن دا بیان تے رحمان دا اعلان، زبان حبیب الرحمان، آواز آندی ہے ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون۔
وفي الحياة الدنيا وفي الآخرة ولكم فيها ما تشتهي أنفسكم ولكم فيها ما تدعون نزلا من غفور رحيم. اللہ سارے مجمع دے سینے اج قرآن دے نور نال منور فرما. آمین. پروانیوں قرآن دا ترجمہ سن لو. مولا فرماندے نے او لوگ جڑے کہہ دیندے نے کہ ساڈا اللہ ثم استقاموا پھر مصیبتاں آندیاں نے گھبراندے نہیں. ثم استقاموا ازمائشاں آندیاں نے ڈگمگاندے نہیں. ثم استقاموا تلواراں دے سائے تھلے گھبراندے نہیں. ثم استقاموا قتل دے منصوبے ٹھہرتے نے گھبراندے نہیں. ثم استقاموا خنجر لگتے نے او ڈگمگاندے نہیں. ثم استقاموا تہتے کر دیتے جاندے نے گھبراندے نہیں. ثم استقاموا مارا پیندیاں نے تے او گھبراندے نہیں. ثم استقاموا پتھراں دیاں بارشاں پیندیاں نے او ڈگمگاندے نہیں. ثم استقاموا شہروں کر دیتے جاندے نے گھبراندے نہیں. ثم استقاموا رشتہ داریاں ٹوٹ جاندیاں نے گھبراندے نہیں. ثم استقاموا اپنے بھی بیگانے بن جاندے نے گھبراندے نہیں. اور جگانے بھی بیگانے بن جاندے نے گھبراندے نہیں. ثم استقاموا بال بچہ کھس جاندا ہے تے گھبراندے نہیں. ثم استقاموا مالو منال کھس جاندا ہے تے گھبراندے نہیں. ثم استقاموا تتنزل علیہم الملائکۃ الا تخافوا ولا تحزنوا وابشروا بالجنة التي كنتم توعدون. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة. نحن أولياؤكم في الحياة الدنيا وفي الآخرة وَلَكُمْ فِيهَا مَا تَشْتَهِي أَنفُسُكُمْ وَلَكُمْ فِيهَا مَا تَدْعُونَ نُزُلًا مِّن غَفُورٍ رَّحِيمٍ. میرے بھائیوں اور قرآن دے سچے پروانیوں، اگر نہیں سمجھے آؤ میں قرآن پاک دا ایک اور مقام تہاڈی خدمت دے اندر پیش کرا. اے سورہ احقاف ہے، سپارہ 26واں، او سپارہ 24 سی. وہی مفہوم ہے، الفاظ دا فرق ہے. چینل یوٹیوب آواز آتی ہے ان الذین قالوا ربنا اللہ، ان الذین قالوا ربنا اللہ ثم استقاموا فلا خوف علیہم ولا هم يحزنون. اولئک اصحاب الجنة خالدین فیہا جزاء بما كانوا يعملون. ترجمہ
او لوگ جڑے کہہ دیندے نے کہ ساڈا رب اللہ ثم استقام پھر ثابت قدم رہندے نے استقامت استقلال دا دامن ہاتھ وچوں نہیں چھڑ دے فلا خوف علیہم ولا هم یحزنون انہاں تے کوئی خوف نہیں قیامت دے دن او کوئی غم نہیں کھان گے اولئک اصحاب الجنت خالدین فیہا اے لوگ جنت والے نے ہمیشہ ہمیشہ اس دے وچ رہیں گے جزام بما کانوا یعملون اجے نہیں سمجھے آؤ میں قرآن پاک دا ایک اور مقام تہاڈی خدمت دے اندر پیش کر دیواں مولا فرما رہے نے اللہ میں تیرے قرآن تو سارا جہان کول گماواں یہ سپارہ بھی ہے اور سورت دا نام عنکبوت سورت ہے مولا فرماتے ہیں الف لام میم احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا احسب الناس ان يتركوا ان يقولوا آمنا وهم لا يفتنون وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْقَاذِبِينَ ترجمہ سن لو مولا فرماتے ہیں احسب الناس ان يتركوا کیا لوکاں نے گمان کر لیا ایک ایویں چھڑ دیتے جان گے ان یقولوا آمنا او کلمہ پڑھن دے بعد ایمان لیاون دے بعد حق دی علم برداری دے بعد توحید دی علم برداری دے بعد انہوں نے گمان کر لیا ہے کہ انہوں نے کچھ نہیں ہوئے گا فرمایا ایویں انہوں نے گمان کر لیا ہے او وَهُمْ لَا يُفْتَنُونَ انہوں دا خیال ہے کہ سانو کچھ نہیں ہوئے گا حق دی آواز بلند کیتیا حق دا پیغام دیتیا توحید خدا دی لوکاں دے سامنے پیش کیتیا اسلام دی سچی عبارت لوکاں نو سنایا اسلام دی صحیح تصویر لوکاں دے سامنے پیش کریا بعد لوکاں نے سمجھیا کہ کچھ نہیں ہوئے گا مولا فرماتے نے اے غلط ہے اوے ہو کے رہے گا فتنے آ کے رہن گے مصیبتاں آ کے رہن گیاں اور ازمائشاں آن کے رہن گیاں امتحاناں تو گزرنا پڑے گا پرخار وادیاں چوں لنگنا پڑے گا کٹھل منازل نو طے کرنا پڑے گا میاں اور دے لوگ دشمن بن کے رہیں گے مخالفتہ دا سامنا کرنا پڑے گا وَهُمْ لَا يُفْتَنُونَ تہاڈا خیال ہے ساڈے تے فتنے مصیبتاں نہیں آن گیاں حالانکہ وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ اے ایمان والو میری توحید دی علم برداری کرنے والو اور تہاڈے تو پہلے جننے بھی توحید دے علم بردار آئے کوئی تے قتل کر دیتے گئے کوئی مار دیتے گئے کوئی سوڑیاں تے ٹنگ دیتے گئے کو پتھر مار مار کے ختم کر دیتے گئے کو آریاں دے نال چیر دیتے گئے وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ تواڈے تو پہلو نبی بھی آئے ولی بھی آئے صحابہ بھی آئے پاک بال تے نیک لوگ آئے اور نہ ساریاں نو اینا مشکلات چوں گزر نہیں پیا اینا مصائب تو جھیل نہیں پیا اینا وادیاں چوں نہ گزر نہیں پیا وَلَقَدْ فَتَنَّا الَّذِينَ مِنْ قَبْلِهِمْ فَلَيَعْلَمَنَّ اللَّهُ الَّذِينَ صَدَقُوا وَلَيَعْلَمَنَّ الْقَاذِبِينَ اے قرآن اللہ والو میں سوچ رہا کہ قرآن دا کیڑا مقام تواڈے سامنے پیش کروں گلستان قرآن دے کیڑے کیڑے پھل تواڈیاں چولیاں دی زینت کرن اور قرآن دے باغیچے دیاں کیسیاں کلیاں میں تواڈے دامنا دی زینت کراں
اور دیکھو جیڑے بھی آئے اے قرآن کہنا ہے میں نوح علیہ السلام تو شروع ہوا تے آمنہ دے لال جناب محمد الرسول اللہ گج کے کو صلی اللہ علیہ وسلم تک آوا اور اپنے مصطفیٰ تو شروع ہو کے میں آج تک دے علماء ربانی تک آوا تے میرے بھائیو اے دے واسطے مینوں ہفتے مہینے درکار نہیں کئی سال درکار نے کہ میں ایک ایک دی زندگی دیا پریشانیاں مصیبتاں تواڈے سامنے رکھا اج میں قرآن پاک جو 6 انبیاء دا ایسا تذکرہ کراں گا کہ جنہاں نو توحید دے نا تو مارا پیاں کا دے تو توحید دے نام تے مارا کھان والے 6-7 انبیاء دا میں تذکرہ کراں گا اور پھر صحابہ تے اولیاء دا تذکرہ کراں گا دیکھو نا سیدنا جناب نوح علیہ السلام اللہ جتھے تیرا نبی نوح لیٹے ہے او دی قبر پاک تے کروڑا رحمتاں نازل فرما محبت نہ قرآن سنیا کرو تے تڑپ جایا کرو اپنے اون دا اپنی موجودگی دا ثبوت دیا کرو آواز آندی ہے کذبت قوم نوح المرسلین اذ قال لهم اخوهم نوح الا تتقون انی لکم رسول امین فاتقوا اللہ وأطیعون وما اسألکم علیہ من اجر ان اجری الا علی رب العالمین اے نوح نبی آئے نا قوم دے کول اے سپارہ انیاں جے تے سورت دا نا سورت شعراء دے چلدے چلدے قوم نہ مخاطب نے تے قوم نو کہندے نے ان انا الا نذیر مبین ہائے قوم نو آندے نے ان انا الا نذیر مبین قوم نو فرماتے نے میری قوم ایویں تسی میری مخالفت تے تل گئے ہو اے میری قوم میری دشمنی تے تل گئے ہو اے میری قوم ایویں تسی میرے مارن تے تر گئے ہو اے میری قوم ایویں میرے خون دے پیاسے بن گئے ہو ان انا الا نذیر مبین مینوں تے رب والوں ڈیوٹی ہے میں تے تانوں دوزخ دے کولوں رب دے عذاباں کولوں ڈران واسطے آیا تے قوم کی آندی ہے سنو ذرا قرآن قوم آندی ہے قالوا لئن لم تنتہ یا نوح ہائے بے نصیبی ہے قالوا لئن لم تنتہ یا نوح قالوا لئن لم تنتہ یا نوح لتکونن من المرجومین قوم کی آندی ہے قوم آندی ہے اے نوح تو رو دا نہ رب ایک تو آنا اے ود سوا یغوث نصر اے بت جڑے نے کچھ نہیں کر سکتے تو رو دن اے ولی اے نیک لوگ کچھ نہیں کر سکتے ایک کوئی رب مشکل کشا تے حاجت روا ہے اوہی معبود ہے اوہی مسجود ہے اے جے تو بعد نہ آیا لم تنتہ یا نوح لتکونن من المرجومین خبردار اسی مار مار کے پتھر تینوں سنگسار کر دے وانگے اسی مار مار کے پتھر تینوں ختم کر دے وانگے ایتھے بھی پتھران دا لفظ آیا قرآن پاک دے اندر کہ دیکھو توحید دی وجہ تو نبیاں نو مارن تو قوماں نے فرق نہیں کیتا انہاں ظالماں نے سنگ باریاں تو انہاں پاک بات نفوس نو ذکر دریک نہیں کیتا نہیں سمجھے تے قرآن دے پروانے ہو آؤ میں تانوں قرآن دی اج شعر کراں آ دیکھو سپارہ 16واں نکل آیا ہے مولا فرماندے نے سیدنا جناب خلیل الرحمن علیہ السلام تشریف لے آئے نا تے سب تو پہلے مخاطب کیتا تے اپنے گھردیاں نو مخاطب کیتا
باپ نو مخاطب کیتا، فرماندے نے یا ابت انی قد جانی من العلم ما لم یاتک فتبعنی اهدک صراطا سویا۔ اور قرآن محبت نہ سنو، قرآن نو پیار نہ سنیا کرو، تے میں بھی بڑی محنت نہ یہ آیتاں تواڈے واسطے کڈ کے لیاؤنا۔ میاں خوش قسمت لوگ نے جڑے قرآن دے انہاں پھلاں نو اپنیاں چولیاں چ بھری جاندے نے۔ مولا فرماندے نے اس نبی نے آ کے نا تے آغاز کتھوں کیتا ہے؟ گھر تو کیتا ہے تے فرماندے نے یا ابتی لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا۔ کہو سبحان اللہ۔ دیکھیا نبی بات کردا پیا تے گھر تو شروع کردا ہے، آغاز کردا تے اپنے تو کردا ہے۔ اللہ اللہ فرماندے نے یا ابتی انی اخاف ان یمسک عذاب من الرحمن وتکون للشیطان ولیا۔ ہن ذرا سننا، اگوں جواب آن لگا قال اراغب انت عن آلہتی یا ابراہیم۔ اور پہلی زبان مواہب دی تھی، اگلی زبان مشرک دی ہے۔ پہلیاں گلاں مواہب دیاں نے، اے ہن جڑی گل ہون لگی ہے مشرک والوں ہون لگی۔ ہائے ہائے، پہلی جو بات سی او سچائی دی علم بردار دی، حق دے پرستار دی سی، اے شرک دے پرستار دی اور باطل دے حمایتی دی گفتگو۔ باپ نو آندے نے ابا جان اے جڑے سندے نہیں، اے جڑے ویندے نہیں، انہاں دی پوجا کیوں کردے ہو؟ ابا جان جنہاں نو آپ بناندے ہو، جنہاں نو آپ کردے ہو، جنہاں دے کن نک اکھاں آپ تراشدے ہو، اے ابا جان اے سندے نہیں، اے تے ویندے نہیں۔ ابا جان جے دکھ پہنچ جائے ہٹا نہیں سکدے، جے تانوں کوئی تکلیف بیماری پہنچ جائے ولا یغنی عنک شیئا، اے ابا جان جے تانوں دکھ درد پہنچ جائے اے تے تواڈے تو بھی ہٹا نہیں سکدے۔ آواز آندی ہے اے میرے پیارے خلیل جی، جی جی رب جی انہاں نوں اے بھی کہہ دے کہ اے تواڈی دکھ تواڈی تکلیف ہٹانی دور کرنی تے کتے رہ گئے، اے تے اپنی تکلیف بھی دور کر سکدے، بولو اے تے اپنی مصیبت بھی ہٹا نہیں سکدے۔ دیکھو نا میں قرآن تو لکھ ورا قربان جاواں، ایسا ایسا نقشہ قرآن نے کھچیا کہ جدوں جناب ابراہیم خلیل الرحمن علیہ السلام اور بت کدے تے صنم کدی اندر چلے گئے، انہاں نو ایک ایک نو کٹیا وڈیا تے سارے نو توڑ مروڑ کے تے پھر جناب نکلے نا۔ ہائے ہائے قوم آئی، قوم آ کے تے حیران پریشان رہ گئی، کہنے لگی یہ بن کی گیا ہے، یہ ہو کی گیا ہے۔ سنو قوم کی آندی ہے، قوم آندی ہے قالوا من فعل هذا بآلهتنا۔ سبحان اللہ۔ مشرک تے افسوس، سارے بولو مشرک تے، مشرک تے تپ ہے، مشرک تے افسوس ہے۔ اب دیکھو ذرا قرآن دا انداز، قرآن نے عجیب انداز وچ طنز کیتی ہے، کہندے نے قالوا من فعل هذا بآلهتنا۔ ہائے ساڈے رباں نو کون مار گیا ہے؟ رباں نو دسو، توبہ اللہ علیہ۔ ایسی طنز قرآن نے کیتی ہے۔ قالوا اے ستارہ ستارہ سورت دنا سورہ انبیاء ہے۔ قالوا من فعل هذا بآلهتنا، قالوا من فعل هذا بآلهتنا إنه لمن الظالمين۔ اور ساڈے خداواں نو کون مار گیا ہے؟ ایمان نہ دسو، اہل ایمان آئے، اہل اسلام آئے، اہل حق دا اجتماع، اہل توحید دی دنیا،
مینو ایمان نہ دسو اور رب نو کوئی مار سکتا ہے؟ بولو تو صحیح. ٹھنڈے ہو گئے ہو ٹھنڈے. میری تہاڈی جدائی نے تانوں ٹھنڈیا کر دیتا ہے. کوئی گل نہیں انشاءاللہ قرآن میں ایک جمعے کی اینا سناواں گا کہ جنہ سارے نے 2 مہینے کے جمعے چ نہیں سنایا. میں قرآن دی آیتاں کٹ کٹ کے تواڈے واسطے لیاؤنا. اللہ دا شکریہ ادا کریا کرو. اے آندے کی نے ظالم آندے نے قالوا من فعل هذا بآلهتنا انه لمن الظالمين قالوا سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. آکھ لگے ساڈے ربا نو مار گیا فتن, ساڈے ربا نو مار گیا فتن ایک نوجوان. آخو سبحان اللہ. اے قرآن دے آندے نے کالو سمعنا, کالو سمعنا فتن, اچھا سنیا ایک نوجوان مار گیا. ہائے ہائے ایک نوجوان مار گیا. پتہ لگا اے شرک دا لک توڑنا اور بدعت دا گلا کٹنا اے جویں جوان کٹ سکتے نے بڈھے کام نہیں کر سکتے. قالو سمعنا فتى يذكرهم يقال له ابراہیم. آندے نے ایک نوجوان او دا نام ابراہیم ہے. او دیکھو ساڈے ربا نو مار گیا. ہائے بد نصیبی ہے. رب دسنا چاہتے نے جیڑا رب ہوئے وہ مار کھاندا نہیں. اے ابا جی اے تے اپنا دکھ اپنی تکلیف نہیں ہٹا سکتے. والا یغنی عنک شیئا, ابا جی اے تواڈے دکھ نو نہیں ہٹا سکتے نہیں. اے جے قرآن, اے جے توحید, اے خالص اللہ دی جتائی دا آواز اور خدا دی وحدانیت دا نکارا. سنو نا مخاطب فرما رہے ہیں ابا جی انج نہ کرو, ابا جی انج نہ کرو, پیار نہ محبت نہ. اور میرا بھی قصور اے کتاب دے اتارن والے بھی قسم ہے کہ میں گلی گلی کوچا کوچا شہر شہر کریا کریا بستی بستی یہ کہا کہ پاکستانیوں دنیا دے لوگوں اے قبراں والے کچھ کر سکتے اور بولو اے کچھ کر سکتے اے اپنی قبر اتو پیشاب کرنے والے کتے نو بھی ہٹا سکتے مر جان تے مرے ہوئے دفن تو پہلے اپنے نک تے بیٹھی مکھی بھی اڑا سکتے نہیں. اور بس اے قصور ہے نا میرا وہی قصور جڑا نبیاں والا. ہائے ہائے ابا جی یا ابد یا ابت لا تعبد الشیطان ان الشیطان کان للرحمن عصیا. یا ابت قرآن نہ تینوں کتھوں کتھوں پڑھا. یا ابت اخاف ان یمسک عذاب من الرحمن وتکون للشیطان ولیا. دیکھا جی صحیح دعوت نہ کھری اور یہ تو مارا پیندیاں ہوندیاں نے. بولو یہ تو مارا نہ صدقے نبوت دا اعلان کر کے اور میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی. محمد نے پونڈاں دی میں صدقے نبوت دا اعلان کر کے پہلے دن کوہ صفا تے چڑھ کے نا آخیا قولوا لا الہ الا اللہ محمد رسول اللہ. میں صدقے نبوت دا اعلان کر کے محمد نے پونڈاں دی کھکھر ہلائی.
محمد نے پونڈاں دی کھکر ہلائی یہودی عیسائی رانی ترانی مکی ہاشمی ہندی چینی ملائی بنے سارے دشمن لہو دے پیاسے پھڑو مارو مارو دہائی دہائی اب بے ادب جمع تے لئی پھردائی کو خدا دی خدائی اے ساڈے خداواں دا بے ادب جمع لئی پھردائی کو خدا دی خدائی خدا دی قسم اٹھا کے کہنا توحید تمہارا پیندیاں رہیاں نے پیندیاں رہن گیاں آ ویکھو نا کھان والے کھاندے رہن گے اور میاں مارن والے ماردے رہن گے اور فرق ہے کسے دیاں نسبتاں ادھر نے کسے دیاں کڑیاں ادھر نے کسے دیاں نسبتاں ادھر نے کسے دی کنیکشن ادھر نے کسے دیاں تاراں ادھر جڑدیاں نے کسے دے کنیکشن ادھر جڑدے نے پے اے تے ہن مواحد دی زبان سن لئی جے مشرک دی زبان سن لو کالا راغب انتان آلہتی ابراہیم کالا راغب انتان آلہتی یا ابراہیم یا ابراہیم لئن لم تنتہی لأرجمنک واہجرنی ملیہ اے مشرک پیو آندا ابراہیم سانو وعدہ کرنا کہ ایک ہی رب ہے جے تو خدا دی توحید سنان تو بعد نہ آیا اللہ دی جتائی پہچان تو بعد نہ آیا لأرجمنک اسی مار مار کے پتھر تینوں مار دے مانگے اور دیکھیا جائے اے مارن والا ٹبر توحید والیاں نو اجدا نہیں کڑیاں کتھے ملدیاں نے جا کے اے دیکھو ماردا کون ہے اور کنوں مار رہا ہے پاویں سکا بات ہے پاویں سکا بیٹا ذرا اج تسی کسے نتیجے تے پہنچ کے جانا اے آندے نے لا ارجمنک واہجرنی ملیہ اے میں مار مار کے پتھر تینوں مار دیواں گا تے بیٹا کی آندا ہے بیٹا ہوندا نا کوئی کمزور تے بزدل او آندا اچھا ابا جی پھر میں تانوں نہیں چھڑ سکدا توحید چھڑ سکنا بیٹا ہوندا نا اج دا او آندا ابا جی میں برادری نہیں چھڑ سکدا خدا دی توحید چھڑ سکنا اسلام چھڑ سکنا قرآن چھڑ سکنا نہیں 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 بیٹے نے کی آخیا صدقے جاواں قربان جاواں کی آندے نے فرماندے نے قال سلام علیک کہو سبحان اللہ فرماندے نے قال سلام علیک ساستغفر لک ربی انہ کان بی حفیظا قرآن سنو قرآن ٹھنڈ پہ جائے بیٹا دعوا اعتزلکم وما تدعون من دون اللہ ہائے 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 واعتزلکم وما تدعون من دون اللہ وادعو ربی عسى اللہ اکون بدعاء ربی شقیا ابا جی جاندے ہو تے جاؤ جے پیو بھی دین واسطے جاندا تے جائے وَآتَزِلُكُمْ ابا جی جے تسی بھی جاندے ہو تے جاؤ میں دین چھڑ سکدا نہیں اے جے ابراہیم نبی اوے جے موحد اولا بڑے ہی میں سمجھنا کم ظرف کم ذہن اور کم فہم نے جڑے اندر جناب نہیں مسلک جاندہ جائے مولوی جاندہ جائے خطیب جاندہ جائے لیکن رشتہ داریاں نہ ٹوٹ جان اور سنو ابراہیم نبی آندہ وَأَغْتَزِلُكُمْ وَمَا تَدْعُونَ مِن دُونِ اللَّهِ اور میرے پیو تو جانا تے جا میرے باپ ٹوٹنا تے ٹوٹ جاؤ پر رب دا دین ہاتھ وچوں نہیں جا سکدا اے دا نام ہے توحید اے دا نام ہے اسلام اے دا نام ہے ایمان کہ ایک پاسے برادری ہے
ایک پاسے ترا، ایک پاسے کنبا قبیلہ، ایک پاسے مسلک دی آواز ہے، یہ سب جانتے نے تے جائے مسلک تے آنچ نہ آئے۔ اے اللہ دا نبی اینو بھی کیا تینوں پتھر مار مار کے مار دینا، اجے نہیں سمجھے۔ آؤ میں سمجھاواں ایک اور نبی دا میں تانوں واقعہ سناواں۔ اس سپارہ 12واں نکل آیا سورت دا نا سورہ ہود ہے۔ اے شعیب علیہ السلام اللہ جتھے تیرے نبی لیٹے نے انہاں دی قبر پاک تے کروڑا رحمتاں نازل فرما۔ اور ارج و منت کا ذہن چ رکھیا جے، اے ہوندے نے تے قوم نال مخاطب ہوندے نے تے قوم کی آندی ہے توبہ اللہ میری توبہ۔ قوم نو پہلو آندے کی تے اگوں قوم کی آندی ہے، قوم نو آندے نہیں واستغفروا ربکم ثم توبوا الیہ ان ربی رحیم ودود۔ واستغفروا ربکم ثم توبوا الیہ ان ربی رحیم ودود۔ قالوا یا شعیب ما نفقه کثیرا مما تقول وإنا لنراك فینا ضعیفا ولولا رہتک لرجمناک وما انت علینا شعیب علیہ السلام قوم نے مخاطب کر دینے رب تو ڈر دو استغفار کریا کرو رب وال توبہ کرو تے قوم اگوں جواب دیندی ہے اے شعیب جی ولولا رہتکا ایک نوی گل اور قرآن میں تیرے کیڑے کیڑے موتی اپنے گلے دے ہار بناواں قوم آندی ہے ولولا رہتکا لرجمناکا اے شعیب جے تیرے پیچھے تیری جماعت نہ ہوئے اسی دن دہاڑے تینوں مار دئیے۔ اے قرآن دے سپارہ 12 اور پتہ لگا جماعتاں بھی بڑی گل ہوندیاں نے۔ اے قرآن دس رہا گھر جا کے ترجمے والا کوئی قرآن نکالو تے پڑھ لو قوم کی آندی ہے ولولا رہتکا لرجمناکا اے شعیب جے تیری جماعت تیرے پیچھے نہ ہوندی اے شعیب جماعت تیری تیرے پیچھے نہ ہوندی اے قرآن ولولا رہتکا جے تیرا گروہ تیری جماعت تیرے پیچھے نہ ہوندی لرجمناکا اے گلاں سانو کہہ کے تو جا کتے سکدا ہے اسی تے پتھر مار مار کے تینوں رجم کر دیندے۔ معلوم ہوندا ہے کہ جماعتاں رب نے ایویں نہیں بنائیاں۔ اے امام الانبیاء حبیب خدا محبوب کبریا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایویں نہیں رب نو آکھیا اللہ مینوں عمر دے دے اللہ مینوں عمر دے دے۔ اوے ایمان نہ دسو گا میرے مصطفیٰ نے اپنے خدا کولوں جماعت منگی افراد منگے نے کہ کوئی ایسا اوکھا ویلا بن جائے کوئی مصیبت درپیش آ جائے اللہ ہے میرے معاون بن جان دست و بازو بن جان۔ ایک قوم آندی ہے لولا رختکا لرجمناکا جے تیری جماعت نہ ہوئے اسی مار مار کے تینوں مار دئیے وما انت علینا بعزیز۔ اے شعیب تیری جماعت ہی خطرہ تو کلا تے ساڈے نال لڑ سکدا ہی نہیں وما انت علینا بعزیز تیرے کلے دی کوئی حیثیت نہیں۔ ایمان نہ دسو کلے بندے دی کوئی حیثیت ہے؟ جماعت وچ برکت ہے جماعت کرامات ہے۔ اے رب دا قرآن دس رہا ہے او احباب جماعت دے او افراد جماعت دے او نفوس جماعت دے جنہاں نے مسلک واسطے کسے وقت کسے قسم دی قربانی دیتی ہو۔ قربانی ایک قسم دی نہیں، پیسے دی قربانی، وقت دی قربانی، میاں مال و منال دی قربانی، سیم و زر دی قربانی، ہائے زن و فرزند دی قربانی، میرے بھائیو خون دی قربانی، جان دی قربانی، ایک کئی قسمہ نے قربانی دیاں، گھر دی قربانی، وطن دی قربانی، وقت دی قربانی، جو دوست
مسلک واسطے جس قسم کی قربانی دینا ہے میں سمجھنا کہ وہ رب دے ہاں پسندیدہ ہے، اور میں سمجھنا کہ وہ انبیاء دے صحابہ دی یاد ادا کر رہا ہے اور انہاں دی سنت عمل کر رہا ہے۔ قوم مجبور ہو جاندی ہے نبی دے سامنے گھٹنے ٹیکن تے کہ اگر تیرا تڑا مضبوط نہ ہوے اسی تینوں دن دی بھی ختم کر دئیے، پتھر مار مار کے مار دئیے۔ اب پتہ لگا اے اج دا نہیں ٹبر جیڑا اپنے بہتے ہون تے ناد کردا ہے کہ ساڈی اکثریت ہے، اسی بہتے ہاں، ساڈے جی بہتے نے، ساڈے گھر بہتے نے۔ آ دیکھ لو یہ پرانا طبقہ لگا ہوندا ہے کہ اپنی کثرت تے ناز کرنے والا، اسی چونکہ بہتے ہیں اس واسطے فلانے تھوڑے نے، وہ جی اساں کو رہن دینا انہاں نو۔ رب کعبہ دی قسم اٹھا کے کہنا وا کہ جنوں رب رکھن تے آئے دنیا دی کوئی طاقت مٹا نہیں سکتی۔ میرے مصطفیٰ اور تواڈے پیر و مرشد خدا دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم یہ تھوڑے نے، ساتھی تھوڑے نے، اقلیت وچ نے، لیکن میرے خدا نے پھر ایک ویلا آندا کہ میرا مصطفیٰ جڑا ہے وہ خدا دی قسم مدینے بدلا وانگو گرجدا آیا اور بارشا وانگو وس کے مکے تے گیا۔ حبیب الرحمان یزدان نے ہر مقام تے اج پھر اس منبر دے اوتے بدل وانگو گرج کے آئے گا اور بارش تے نہیں وانگو وس کے جائے گا۔ کوئی دنیا دی طاقت سانو روک سکتی، دبا سکتی، نیچا دکھا سکتی؟ اتنا ہی یہ ابھرے گا جتنا کہ دبا دو گے۔ آ دیکھ لے ذرا اس نبی نو بھی مارن دیا دھمکیاں دتیاں نے، امیاں نہیں سمجھے اے تے تین نبی ہو گئے نا، ایک جگہ تے تینا کٹھیاں نبیاں دا ذکر ہے۔ اے سورت یاسین تے روز پڑھتے ہو تے بیبیاں نو بھی یہ آ جا کے قرآن تو یاد ہوندی ہے۔ آ سن لو ایتھے تینا نبیاں دا کٹھا ہی ذکر ہے۔ مولا فرماندا نے وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ۔ اللہ انہاں دے سینے قرآن دے نور نال منور فرما۔ سنو قرآن، مولا فرماندے نے وَاضْرِبْ لَهُمْ مَثَلًا أَصْحَابَ الْقَرْيَةِ إِذْ جَاءَهَا الْمُرْسَلُونَ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمْ۔ میرے وال ویندے رہو نا تے مسئلہ نال سمجھ آ جائے۔ إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ۔ پہلو دیکھو إِذْ أَرْسَلْنَا إِلَيْهِمُ اثْنَيْنِ فَكَذَّبُوهُمَا فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ۔ رب فرماندے نے اساں اس قوم وال، اس بستی وال، اے بستی دا نام انطاکیہ، اس بستی وال دو نبی بھیجے۔ کنے بھیجے؟ دو نبی بھیجے تے نہ دوواں دی مخالفت کیتی، انہاں نبیاں نو چٹھلایا، دشمنی کیتی۔ فعززنا بثالث، اساں انہاں دو نبیاں دی مدد واسطے ایک تیسرا نبی ہور کر دتا۔ تین جنے ہو گئے، نبی کنے ہو گئے؟ عجیب گل ہے کہ بستی ہے کہ نبی تین نے۔ ہائے اور میں اپنے آقا دی شان تو قربان جاواں۔ دیکھو بستی ایک تے نبی تین، اے قرآن دی صورت یاسین۔ کوئی ایک علاقے والا آیا ہے، کوئی ایک شہر والا آیا ہے، کوئی ایک بستی والا آیا ہے، کوئی 10 سال واسطے آیا ہے، کوئی 20 سال واسطے آیا ہے، کوئی 50 سال واسطے آیا ہے، کوئی 100 سال واسطے آیا ہے، کوئی 1000 سال واسطے آیا ہے، کوئی میاں 1500 سال واسطے آیا ہے، کوئی نو نبی 950 سال واسطے آیا ہے، کوئی ایک علاقے والا آیا ہے، کوئی ایک ملک والا آیا ہے۔ پر میں قربان جاواں آمینہ دے لال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم ایک علاقے وال نہیں آئے، ایک بستی وال نہیں آئے، ایک ضلع وال نہیں آئے، ایک ملک وال نہیں آئے، 10 سال واسطے نہیں آئے، 20 سال واسطے نہیں آئے، 100 سال واسطے نہیں آئے، 1000 سال واسطے نہیں آئے، ماں 1400 سال واسطے نہیں آئے، 200 سال واسطے نہیں آئے۔ اور میں تے آنا جب تک مہتاب ہے، جب تک آفتاب ہے، جب تک فضا ہے، جب تک ہوا ہے، جب تک میاں ارض و سمادا نظام قائم تے دائم ہے، اور جب تک خدا دی توحید دا ڈنکا بجتا رہے گا، کائنات وچ قیامت دیا کندا تک میرے مصطفیٰ دا سکہ جاری رہے۔ ایک بستی ہے نبی تین نے فَعَزَّزْنَا بِثَالِثٍ فَقَالُوا إِنَّا إِلَيْكُمْ مُرْسَلُونَ۔
تے قوم کی جواب دیندی ہے قالوا ما انتم الا بشر مثلنا وما انزل الرحمن من شيء ان انتم الا تكذبون قالوا ربنا يعلم انا اليكم لمرسلون وما علينا الا البلاغ المبين قالوا انا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم دیکھو ہائے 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 جواب قوم کی دیندی ہے قالوا انا تطيرنا بكم لئن لم تنتهوا لنرجمنكم ولا يمسنكم منا عذاب أليم آندے نے نبیو تینے نبیو قوم آندی ہے نبیو جے تسی اپنی گل تو بعد نہ آئے سنو نا قرآن آندے لنرجمنکم لو ہوئی لفظ آ رہے ہیں لنرجمنکم اے نبیو تنو پتھر مار مار کے مار دے مانگے ایمان نہ دسو نبیان دا قصور کو ہے سارے نہیں بولے اور بولو کو نبیان دا قصور ہے آندے لنرجمنکم اے قصور ہے نا سچی گل کیوں آندے ہو حق کیوں سناندے ہو اچھا اے سنگسار کرن دی دھمکی دتی تے نبی بولو ڈر گئے نبیاں پھر اپنے موقف نو چھڈ دیتا اللہ دی توحید سنانی ترک کر دیتی اور نہیں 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 میرا رب کہندا اے مصیبتاں ہوندیاں نے دکھ ہوندے نے تکلیفاں ہوندیاں نے لیکن میرے بندے نے مضبوط پتھر تے چٹان بن جاندے نے ایسے ہمالیہ بن جاندے نے کہ کوئی تندو تیز چکر ہوا تے طوفان انہاں دی جگہ تو ہلا تے سرکا سکدی نہیں آ دیکھو اللہ دے فضل و کرم میرے تے ذرا جان پہلے اجے ہمت نہیں دعا کر جو اللہ طاقت دے دے اجے قوت نہیں ہمت نہیں طاقت نہیں میرے اعصاب کمزور نے اجے صحیح طرح آواز ساتھ نہیں دیندی اور میں سمجھنا کہ تواڈیاں دعاواں دا ثمرہ نتیجہ ہے اللہ دی رحمت دا نتیجہ ہے کہ اج میں تواڈے سامنے بیٹھا اور انشاءاللہ جب تک میری جند وچ جان رہے گی اور میرے منہ چ زبان رہے گی تسی قرآن سنتے رہو گے نبی دا فرمان سنتے رہو گے اور اللہ دی توحید دے نغمے میری زبان تو پہنچتے رہے میں نغمے علابدہ رہاں گا کوئی یہ نہ سمجھے کہ شاید حوصلہ چھٹ جائے گا کوئی یہ نہ سمجھے کہ شاید یہ قوتاں پست ہو جان گیاں ہمتاں جواب دے جان گیاں ایس کتاب دے ہوتان والے دی قسم اٹھا کے کہاں گا کہ اگے نالوں ہی میں 10 گنا زیادہ قوت طاقت وچ آ کے اللہ دی توحید دی علم برداری کرا اساں تے سکھی ہے وے ویکھو نا آمنہ دلال جناب محمد رسول اللہ آکھو صلی اللہ علیہ وسلم پتھر پہ کے نہ بولو تائے وچ مارا پئیاں کے نہ دند ٹوٹے کے نہ ہائے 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 تلواراں چلیاں کے نہ میرے آقا دے سر وچ تلواراں لگیاں احد دے میدان اور تسی خنجر آندے ہو پے آمنہ دے لال نو احد دے میدان وچ تلوار ایڈی سخت وجی کہ سر دے اوتے لوہے دا خود پایا بخاری شریف اندر موجود ہے تلوار خود کٹ کے تے نبی دے سر نو جا لگی خود لوہے دا کٹ کے تے میرے تے تواڈے پیغمبر بے ہوش ہو کے زمین تے ڈگ پے ایک ٹویا جہا او دے تے ڈگ پے ٹویا ڈگ پے دند 4 زخمی ہوئے کنے دند میرے نبی دے 4 دند زخمی ہوئے اوہ تے میدان وچ تے ہوش نہیں رہا یہ مذاق دی گل ہے میں تے مخاطب نہیں میری زبان اجازت نہیں دے ایک مستنڈا ملا اج بھی آندا پھردا ہے یزدانی نو خنجر وجے نہ تے آندا آ مینوں پھڑ لو او خدا دی قسمے
یزدانی نے آکھے ہی نہیں، یزدانی نے آکھے ہی نہیں، پر جی آکھے بھی تو دیکھو نا، خنجر نہیں، نبی نو تلوار وجی، دند چار ٹوٹ گئے تے خود لوہے دیاں کڑیاں سر چ کس گئیاں، ہائے ہائے ہائے، تے بے ہوش ہو کے بخاری شریف اندر موجود ہے، ایک ٹوئے چ ڈگ پے، ہوش نہیں، تے بیٹی فاطمہ آندی ہے، آ کے ابا جان دا سر گود وچ رکھ دیے، احد دا میدان ہے تے بوری ساڑ ساڑ کے، اج دیاں پٹیاں ٹانکے تے نہیں سن ہوندے، ایک بوری جلا کے خون بند نہیں ہوندا، میرے نبی دے زخماں دا خون بند نہیں ہوندا، بیٹی فاطمہ بوری جلا جلا کے او دی راکھ تے سوا اپنے باپ دے زخماں پاندی ہے تے نال روندی ہے، اکھاں دے چوں سیل روان جاری ہے، اکھاں چوں آنسو بہ رہے نے تے نال کہندی ہے کئی فیفلو قوم سجو وجہ نبی، اے جڑی قوم نے سونے نبی دے سر نو دنداں نو زخمی کر دیتا ہے، اے قوم رب دے عذاب تو کیویں بچ سکے گی؟ کاموں کی والو، مضافات ہون والے قرآن دیو پروانے ہو، اینا مصیبتہ تو گھبرانا نہیں، ڈٹ جانا ہے۔ میرے آقا نے ہوش سنبھالیا، خدا دی قسم ہے، احد دا میدان گزریا، خندق آیا، رب نے بدلے لائے، خیبر آیا، خدا نے بدلے دلوائے، حنین آیا، گن گن کے بدلے لائے، فتح مکہ آیا، میرے نبی دے سامنے حملہ آور سجدے تے ڈگے نے، نبی دے پیری ڈگے نے، اور جنہ نبی دے صحابہ نو شہید کیتا ہے آج ہاتھ جوڑ کے کھڑے نے، اور دن بدلتے رہندے نے، ایام بدلتے رہندے نے، حالات بدلتے رہندے نے، کبھی تھلے دیاں اتے آ جاندیاں نے، اتے دیاں تھلے آ جاندیاں نے، گھبرانا نہیں چاہیے، جنہیں میرے مصطفیٰ دی اللہ نے مدد کیتی ہے تہاڈی بھی آپ مدد کر کے رہے، اہل حق دی رب مدد کردا ہے، تانے دیر نہ کرے۔ دیکھو نا، اساں گھبرانا نہیں سکھیا، اساں کٹوانا سکھیا۔ کی سکھیا؟ اتوں یہ نہ سمجھا جائے کہ مار کھانی ساڈے ہی صحیح آئی ہے، خدا دی قسم دا مانا ہے کہ جڑے کٹوانا جانتے نے انہاں نو پھر کوئی مار بھی سکدا نہیں، یہ مطلب ہے جڑے قربانی دینا جانتے نے انہاں نو پھر کوئی دنیا دی طاقت مٹا بھی سکتی بھاویں تھوڑا ہی ہاں۔ اور میں تے آنا ہوں نا، ہائے خدا نو مناونا محمد نے دسیا صلی اللہ علیہ، او خدا نو مناونا محمد نے دسیا تے دیدار پانا محمد نے دسیا، او دیدار پانا محمد نے دسیا تے کلمے شہادت نو سولی تے چڑھ کے اور پڑھنا پڑھاونا محمد نے دسیا، اور کلمے شہادت نو سولی تے چڑھ کے، کاموں کی والو، کلمے شہادت نو سولی تے چڑھ کے پڑھنا پڑھاونا محمد نے دسیا، اور پڑھنا پڑھاونا محمد نے دسیا، اور پڑھنا پڑھاونا محمد نے دسیا۔ چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، چھڑے جد لڑائی مشرک دی طرفوں، پتہ یہ لگدا کہ جدوں پہل ہوندی ہے مشرک کردا، کون کردا؟ جدوں چھیڑدا کون چھیڑدا؟ چھڑے جد لڑائی مشرک دی طرفوں تے شرک نو مٹانا محمد نے دسیا، اور شرک نو مٹانا محمد نے دسیا، شہادت دے کلمے رسولی تے چڑھ کے اور پڑھنا پڑھاونا محمد نے دسیا۔ حضرت خبیب آخو رضی اللہ تعالی، اے 10 ساتھی نے، 10 نبی دے ساتھی نے جا رہے ہیں، انہاں 10 دا امیر میرے تے تواڈے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت عاصم رضی اللہ تعالیٰ عنہ بنایا۔ راج گئے نا جدوں تے ایک قبیلے والے بے ایمان ہو گئے، دھوکھا دے کے آندا ہے کہ ساڈے علاقے وال ایسے قاری بھیجو، معلم بھیجو جڑا جا کے قرآن حدیث دی تعلیم دیں۔ آقا نے بھیج دیتے، بولو نبی نو پتا نہیں کہ نہ جا کے شہید کر دینا، نبی نو پتا نہیں۔ ایمان نہ دسو جے نبی نو پتا ہوئے تے میرے نبی بھیج دے، پتا نہیں بھیج دیتے۔ راہ چ نے انہاں نو مارن دا ارادہ کر لیا۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ، اے دسے ہی ایک پہاڑی تے چڑھ جاندے نے،
پہاڑی تے چڑھ گئے، کافر نے تیر مار مار کے 10 وچوں 7 نو شہید کر دیتا، باقی کنے رہ گئے؟ 3 رہ گئے۔ 3 نو آخیا تھلے پہاڑی تو اترو نہیں تو تمہیں بھی مار دیتا جائے گا۔ اے صحابی تھلے نہیں اتر دے، ادھر 100-200 آدمی یہ بچارے 3 نے، چنانچہ کفار نے ان 3 وچوں 2 نو گرفتار کر لیا۔ ایک دا نام خبیب رضی اللہ تعالی عنہ، ایک دا نام زید بن وسنا رضی اللہ تعالی عنہ، یہ 2 گرفتار ہو گئے۔ تیسرا ایک رہ گیا جڑا امیر ہے اس قافلے دا، اس جماعت دا، او دا نام حضرت عاصم رضی اللہ تعالی عنہ۔ وہ دعا کر دے اللہ مینوں کسے کافر دے ہاتھ وچ نہ دیویں، یہ دعا کر دے۔ رب نے دعا قبول فرما لی تے ہن کافر پکڑن دی کوشش کرتے ہیں لیکن اتوں تک رسائی نہیں، تیر مار دے نے، تیر لگدا ہے یہ بھی شہید ہو جاندے نے۔ جدوں شہید ہو جاندے نے تے کافران دی کوشش ہے، مشرکان دی کوشش ہے عاصم نو پہاڑی تو اتار کے یہ دے انگ انگ نو کٹ دیتا جائے، یہ دے کہ جوڑ نو توڑ دیتا جائے، اکھاں کن ناکے دے کٹ دیتے جان، زبان دل کلئی جائے دا چب لیا جائے۔ اس رب دے ولی نے تے نبی دے صحابی نے اپنی شہادت تو پہلو دعا کی تھی اللہ کوئی مشرک میری شہادت دے بعد میری میت نو بھی ہاتھ نہ لائے۔ اے بخاری شریف اندر موجود ہے، دعا کی تھی، دعا جدو کی تھی رب قبول کر لئی۔ مرن دے بعد شہادت دے بعد کافر انہاں تک پہنچن دی کوشش کردے نے، حدیث اندر موجود ہے، الفاظ بخاری شریف دے نے، جدوں کافر انہاں دے قریب آندے نے لاشے دے تے اللہ شہد دیاں مکھیاں نو حکم دیندے نے اے میریو شہد دیو مکھیو میرے عاصم نبی دے یار تے پیرا لا دیو۔ اے شہد دیاں مکھیاں لاشے دے ارد گرد اڈن لگ پیندیاں نے، جیڑا کافر قریب آندا او دے اتے حملہ کر دیندیاں نے، او دوڑ جاندے نے، رات پہ جاندی ہے، حدیث اندر موجود ہے رات ڈل گئی تے میرے خدا نے ایڈے زور دی بارش پائی، ایڈے زور دا میہ پایا، پہاڑی سی نا، ایڈے زور دا میہ پایا کہ عاصم رضی اللہ تعالیٰ عنہ دی لاش رڑ گئی، کافراں نو پھر ملی نہیں۔ اے جڑے 2 گرفتار ہو گئے، دوواں نو مکے لے گئے، مکے جا کے ایک نو علیحدہ کمرے چ بند کر دیتا، ایک نو علیحدہ کمرے چ بند کر دیتا، ہاتھ کڑیاں لگیاں نے اسلام دی خاطر، توحید دی خاطر، پیراں نو بیڑیاں لگیاں نے، گلیاں وچ توک پے ہوئے نے، ہاتھاں نو جوڑیا ہویا ہے، کمرے چ بند کر دیتا گیا، کئی دن تے کئی راتاں بند کر دینے۔ ایک دن ایک کافر دی بیٹی حارث دی تھی آندی ہے، میرے دل وچ خیال آیا، میں آکھیا میں ویکھاں تے صحیح اے قیدی قید وچ کی کردا ہے؟ آندی ہے کعبہ دے رب دی قسم بند کمرے وچ خدائب او میوے پیا کھاندا سی جڑے مکے چ لبدے ہی نہیں۔ باہر کافر کردے نے، دوواں قیدیاں نو باہر کردے نے، باہر کڑ کے تے کہندے نے آ سولی ہے یہ دے واسطے تیار ہو جاؤ نہیں تے محمد دا دامن چھڈ دیو صلی اللہ علیہ وسلم۔ فرماندے نے ایڈا کچا رنگ نہیں کہ تہاڈی تشی اتار دے وے۔ اے کافر حضرت خدا نو پوچھدے نے او تو آخری ویلے کی چاہنا ہے، تیرا مطالبہ کی ہے، تیری تڑپ کی ہے، طلب کی ہے؟ فرماندے نے میرا آخری مطالبہ ہے مینوں 1 منٹ مہلت دیو، میں آخری رب اگے سجدہ ہی کر لواں۔ مہلت دتی جاندی ہے، اے کالی کالی سجدے کردے نے، میرے نال دیکھو نا، ہتھاں نو ہتھ کڑیاں نے، پیراں نو زنجیر تے بیڑیاں نے، تے نبی دا صحابی سجدے کر رہا ہے، انج ہاتھ کڑی لگی ہے تے ہاتھ تاں چکے نہیں جاندے، ہاتھ کڑی نال انج کر کے نبی دا یار خدا ہاتھ کڑی لگے ہاتھ تاں کردا ہے تے رب اگے دعا کردا ہے اللہم اخبر انا نبیکا، اے عرشاں والے ربا تیرے نبی دے یار، تیرے نبی دے یار تیرے راہ وچ قربانیاں دے رہے نے، تیرے راہ وچ اللہ مارا کھا رہے نے، تیرے راہ وچ خون بہا رہے نے، تیری توحید تو ہتھاں نو کڑیاں لگیاں نے، تیری توحید تو پیراں نو زنجیر پے نے، تیری توحید تو اللہ جیلاں وچ بند رہے ہاں۔ اللہ اخبرنا نبیکا، تو اللہ عرش والے مدینے ساڈی شہادت دی خبر اپنے نبی نو دے دے۔ اللہ نبی نو انہاں تے دس دے نا
کہ تیرے یار مکے چ سولی چڑھا دیتے گئے نے. اللہ ساڈے نبی نو اطلاع دے دے، اللہ اپنے پیغمبر نو خبراں دے دے کہ تیرے یاراں نو مکے چ سولیاں تے چڑھا دیتا گیا ہے، سولی چڑھا دیتے گئے. تے بخاری شریف دے الفاظ نے سولی تے چڑھے نے، فرماندے نے لست بالی ہین اقتل مسلمن، لست بالی اے سولی تے چڑھیا پیا پڑھدا ہے، لست بالی ہین اقتل مسلمن بے ای شک کان للہ مسرئی وذالک لذات الالہ وان یشاء یبارک فی اوصال شلو ممزئی. اللہ اے جسم دے انگ انگ کٹوا رہا تے تیری توحید دی خاطر تے سولی تے چنگے نے. فرماندے نے اے سبا جا ونج مدینے تے جا کے دئی سنہا میرا، مکے والے اصولی دتا یار خدا بج تیرا، اس جرم تھی پائے دیں قصور کی ہے. اور اس خنجر آندے ہو چھریاں آندے ہو سولیاں تے ٹنگ دیتے گئے، قصور کی ہے. اس جرم تھی پائے دیں کیوں تیرے سنگ لایا، کیوں نہ ایک رب پجیندہ ایک قصور خطایا، نام تیرے تو اے محبوبہ جے لکھوے جندوارا، کترا کترا قطرن میرا تینتی مول نارا، یاری لائی خدا باجی اور جند جاوے تیراوے، پرنا نقص محبت اندر ہرگز ہرگز آوے. خدا دی قسم اٹھا کے کہنا میں میدان احد دا جو واقعہ پڑھتا سا پیا، سیدنا جناب حمزہ آخو رضی اللہ تعالی اور میرے تے تواڈے آقا دے سکے چاچا اے شہید کر دیتے گئے. واشی نے شہید کیتے، جنہیں شہید کیتے او دا نام ہے واشی، پچھو بھی مسلمان ہو جاندہ. واشی نو ایک عورت نے آکھیا وے واشی، اے عورت کیڑی ہے؟ ہندا. عورت دا کی نام ہے؟ فتح مکہ دے دنے بھی مسلمان ہو جاندے. ابو سفیان دی کر دی ہندا، اے آندی ہے واشی، اینو جے تو قتل کر دے حمزہ نو تے قتل کر کے دے کن کٹی، اے دا نک بھی کٹی، اے دی زبان بھی کٹی، اے دی اکھاں بھی کٹی، اے دا کلیجہ بھی کٹی، اے دا دل بھی کٹی. واشی یہ نہیں کردا، ہاتھ کٹ دے، انگلیاں کٹ دے، سید الشہداء دے کن کٹ دے، نبی دے چاچے دا نک کٹ دے، نبی دے چاچے دی زبان کٹ دے، نبی دے چاچا جان دا دل کٹ دے، کلیجہ کٹ دے، ہندا نو دیندا. ہندا کلیجے نو منہ چ پا کے چباندی ہے، دل نو دندا تھلے رکھ کے دندیاں وڑدی ہے. اینا غصہ ہائے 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 اللہ میری توبہ. تے ایک رسی لے کے نبی دے چاچے دے کن نک زبان اینا چیزاں نو رسی چ پرو کے تے اپنے گل وچ پاندی ہے تے لوکاں نو وکھاندی ہے ویکھیا وے اینے بدر وچ شہید کی قتل کیتا سی نا میرے پیو نو، اج بدلا لیا، اج بدل میں اج خوش ہوئی ہاں. اینے گل وچ ہار پایا، گل چ ہار پا کے تے اترا رہی ہے، خوش ہو رہی ہے. ادھروں چلتے چلتے چونکہ آقا بھی زخمی ہو گئے سن، چلتے چلتے آقا پتہ لیندے لیندے خبر پہنچتی ہے کہ تہاڈا چاچا حمزہ بھی شہید ہو چکا ہے. میرے آقا اپنے چاچا دے لاشے تے تشریف لے آئے، آ کے حالت ویکھی، شکل ویکھی کہ نک کٹے گئے نے،
کن کٹ دیتے گئے نے، اکھاں کٹ دتیاں گئیاں نے، ہاتھ پیر کٹ دیتے گئے نے، زبان کٹ دیتی گئی ہے، سینہ چیر کے دل بھی کٹ دیتا گیا ہے۔ آقا بڑے مغموم نے، بڑے مغموم نے، اکھاں چوں آنسو جاری نے۔ اے نبی دا سکا چاچا بھی ہے تے نبی دا دودھ دا بھرا بھی ہے۔ دور نظر پیندی ہے تے نبی پاک علیہ السلام دی سکی پھپھی صفیہ لگی ہوندی ہے۔ اے حضرت حمزہ دی ماں جمی بہن، حضرت حمزہ دی بہن میرے آقا دی پھپھی اے دوروں لگی ہوندی ہے۔ جگاں دے پیر دی نظر پئی کہ پھپھی جدو چاچے نو ویکھے گی، پھپھی جدو اپنے ویر نو ویکھے گی تے پھپھی کولوں برداشت نہیں ہونا، بہنا کولوں پراواں دے صدمے سہ نہیں جاندے، بہنا کولوں ویراں دے صدمے سہ نہیں جاندے، بہنا نو تھوڑا ویراں دیاں کدی پوریاں ہوئیاں نظر نہیں آندیاں۔ تے جدو آقا نے ویکھیا کہ پھپھی صفیہ لگی ہوندی ہے تے اپنے ویر حمزہ دی لاش ویکھ کے تے پھر کتے گھبرا نہ جائے، کتے بے صبری دا مظاہرہ نہ کرے، حضرت زبیر بن عوام رضی اللہ تعالیٰ عنہ بھیج دینے۔ اے زبیر اما صفیہ دا بیٹا ہے، حضرت عوام دا صاحبزادہ ہے تے نبی دی سکی پھپھی دا بیٹا ہے۔ فرماندے نے زبیر او تیری ماں لگی ہوندی ہے، او کتے اپنے ویر دی لاش نو ویکھ کے گھبرا نہ جائے، اپنی ماں نو روک دے کے پیچھے رک جائے۔ حضرت زبیر جا کے کہتے ہیں میری اماں میرے ماموں دا تے آ حال ہے تے جگاں دے پیر نے روک دیتا ہے کہ تسی اپنے ویر دا لاشا نہیں دیکھ سکتے۔ اما صفیہ فرماندیاں نے اے بیٹے محمد صلی اللہ علیہ وسلم مینوں آن دی اجازت دیتی جائے، بتیجے محمد مینوں آن دی اجازت دیتی جائے، مینوں آن دی اجازت دیتی جائے، ویر دا چہرہ دیکھن دی اجازت دیتی جائے، اے تے چھپی جانا آخری دیدار دا موقع دیتا جائے۔ جگاں دے پیر اجازت دیندے نے تے فرماندے نے پھپھی صفیہ کتے بہن نہ کریں، اے پھپھی صفیہ کتے سینہ کو بھی نہ کریں، اے پھپھی صفیہ کتے بے صبری نہ کریں، اے پھپھی صفیہ ویر دی شہادت دے اتے کتے نواخانی نہ کریں۔ صفیہ فرماندیاں نے، اما صفیہ فرماندیاں نے اے محمد صلی اللہ علیہ وسلم میں ویر تے رون نہیں آئی بلکہ ویر نو مبارک دینا آئی ہاں۔ میں ویر نو رون نہیں آئی بلکہ ویر نو مبارکہ دین واسطے آئی ہاں کہ میرے ویرا اللہ نے توحید واسطے تیری قربانی منگ لی ہے، میرے ویرا ساڈے نالوں تو درجے پا گیا ہے، عرشاں والے نے تیرے خون نو پسند کر لیا ہے، تیرا خون اتنا مقدس ہے او دے راہ وچ ڈل گیا ہے۔ وے محمد میں تے ویر نو مبارکہ دین آئی ہاں، ویر دی لاش پٹن واسطے نہیں آئی۔ میں دسنا ہے چاہنا وا کہ اہل اسلام تے اہل قرآن تے اہل توحید تے اینیاں کڑیاں مصیبتاں آئیاں، اینیاں آزمائشاں آئیاں، اینے پہاڑ انہاں تے ٹوٹے اور ظلم دیاں چکیاں وچ پیس دیتے گئے، لیکن انہاں دے پائے سباق وچ تزلزل نہیں آیا، ڈگمگائے نہیں۔ اللہ والے توحید والے ڈگمگاندے نہیں بلکہ مصیبتاں نو کھندا پیشانی نال او اپنے سر تے چلدے نے۔ وقت کافی ہو چکا ہے، میں انہاں الفاظ تے اکتفا کردا ختم کرنا۔ اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل کی توفیق عطا فرمائے۔ صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن على ذلك من الشاهدين والشاكرين۔ یہ اعلان آج کے پروگرام کی کیسٹیں، آج کا بیان بھی اور اس کے علاوہ میرے تمام خطبات، جمعے کے خطبات بھی اور جلسوں کے خطبات بھی امجد کیسٹ ہاؤس مغل مارکیٹ اردو بازار گجرانوالہ وہاں سے آپ کو ملیں گے۔ یہ میرے بھائی ابو معاویہ امجد فاروق یزدانی تشریف فرما ہے، ان سے آپ کو تمام کیسٹیں علماء کرام کی مل سکتی ہے۔ آئی میرا مسل تے بابا جی آندے نے مائی خولا جدوں لاچار ہوئی اگے نبی دے عرض گزار ہوئی تے نبی موڑ دیتی دخیار ہوئی، پڑھو لا الہ
نبی جواب دے دیتا انہیں غم تھی حال بگاڑ دیتا ماری ہاں فلک نو پار دیتا انہیں غم تھی حال بگاڑ دیتا ماری ہاں فلک نو پار دیتا سینہ جبرائیل دا سار دیتا پڑھو لا الہ رب کلی وئی تے شاد کیتی ہائے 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 واہ ربا رب کلی وئی تے شاد کیتی سودی اجڑی پھر آباد کیتی تے بے مددی دی امداد کیتی پڑھو لا الہ رب نے وہی بھیجی کہ جڑا خامد بیوی نو ماں آکھے او ماں بندی او دا جرمانہ ادا کرے 60 مسکیناں نو کھانا کھوائے ماں نہیں ہو بیوی ہے ماں نہیں ہو رب کلی وئی تے شاد کیتی سودی اجڑی پھر آباد کیتی بے مددی دی امداد کیتی پڑھو لا الہ اے جے رب اے جے خدا اے جے ساڈا خالق و مالک اے جے او دا قرآن تے او جے او دا مہا پیغمبر زمان میرے بھائیو میرے پیارو مضمون علم میں جے قرآن دی تفسیر میں بیان کرنی سی کہ قرآن کیویں دلاں نو موہ لیندا وقت لنگ گیا میں ان الفاظ تے اکتفا کردا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرما صدق اللہ العلی العظیم وصدق رسولہ النبی الکریم ونحن علی ذلک من الشاہدین والشاکرین